اچھا ایک گل دی سمجھ نہیں آتی، کام تے بڑا سوکھا سی، حضرت زکریا پیغمبر چٹے وال ہون تک اللہ تھوڑی منگتے رہے، یہ بھی کوئی کما چو کام سی، ایک ککڑ لئی جاندے تے قبر تے جا کے کہندے لیلا ککڑ دے دے پتر، کام سوکھا سی کہ نہیں ہے؟ پر انج ہوندا انج نہیں ہوندا، اے سارے ککڑاں والے نے، پتر والا کوئی بھی نہیں، اے سارے لیپو کے نے، ڈیپو کا کوئی بھی نہیں، دیڑ والا ہی کوئی، دیڑ والا اللہ اللہ دیڑ والا ہی کوئی ہے، کیڑا سیدہ مریم علیہ الرحمہ دے سامنے فروٹ دیکھے کنے دیتے نے، آگے اللہ نے دیتے نے، مریم اے جڑے بے موسم پھڑ پہ نظر آتے نے، اتھوں تے لب نہیں کوئی نہیں، اس موسم دے بھی کوئی نہیں، ایک اتھوں آئے نے، تے سیدہ مریم فرمایا زکریا پیغمبر جی اے بھی اللہ نے دیتے نے، تے سیدنا حضرت زکریا پیغمبر دے دماغ وچ گل لڑ گئی، آخدے نے فوراً نکلے، وضو بنایا، مسجد تے پہنچے، محراب اندر کھڑے ہو گئے، رب نال کھڑے پہ گئے، ایک دس گل نہ مالکا، او بے موسم کھاتی جاندی ہے، میں بے موسم کھڑا کیوں نہیں سکدا، انہوں بے موسم دیتی جانا ہے، مینوں بے موسم کیوں نہیں عطا کردا، تے نال اپنے بال چٹے پھڑے ہاتھ اندر فرماتے نے وشتا الراس شیبا، ہن تے پتر دے دے، ہن تے بال سفید ہو گئے نے، وہن العظم منی، ہن تے پتر دے دے، ہن تے ہڈیاں بھی کمزور ہو گئیاں نے، آسمان تو وعدائی فنادتہ الملائکہ وَهُوَ قَائِمٌ يُصَلِّي فِي الْمِحْرَابِ أَنَّ اللَّهَ يُبَشِّرُكَ بِيَحْيَىٰ، فرمایا اے ساڈے پیغمبر زکریا آج سونا بڑا پیا لگنا ہے، آج انداز بڑا سونا پیا لگتا ہے، اے جڑا گوڈیاں تے ہاتھ رکھ کے کہنا میں بڈھا ہو گیا وا، اے جڑے بال چٹے ہاتھ وچ پھڑ کے کہنا میں بڈھا ہو گیا وا، میں رب نو تیرے بالاں دی سفیدی دا اتنا قدر ہے، جا میں تینوں پتر بھی دیتا، پتر دا نام بھی میں آپ رکھیا ہے، تے تیرے پتر دے سر تے نبوت دا تاج بھی رکھ چھڑیا ہے۔ اللہ پاک نو چٹے واڑ ایڈے پسند نے، اللہ کو اکبر، اللہ میں قربان جاواں، چٹے واڑ پھاڑ کے منگیا رب کولوں تے رب نے بیٹا دیتا، کی دیتا؟ پتر دیتا۔